اسیں کدی کبھار چ آ جاندے آں۔ ایہہ تسیں جلدی کر لو تے ہور نہ ایتھوں کڈھیا جے، ٹھیک اے؟ ٹھیک اے جی۔ اور چھیتی کر لے، تیرے اتے ویکھ توں کڈی تھلے کڈھی جانا ریت اتوں، اونج بھاویں من رشک پوے کوئی۔ اللہ تاں خیر کرے دا ای، آپ وی دھیان کرنا چاہیدا اے۔ تسیں ویکھو تاں سہی، 20 فٹ تے تسیں تھلے اپڑے کھلے جے۔ آہ ایہناں کم خراب کرتا تھوڑا جیہا۔ کم کی خراب کرتا؟ ایہہ جیہڑی مفتبری لگی اے نا، ایہہ شہر چ تسیں جا کے ریت لوو تاں تہانوں پتہ لگے کی حساب اے۔ آہ اسیں اودوں اوتھے اک رکشہ سٹاونا سی شہر دے وچ، تاں نا 6000 روپیہ سی لاں دے۔ تے ویچدے نیں کہ ہور ایویں تے پاسے چلے آں اسیں تے آویں کی اے۔ میں رانی حنیف دا بیٹا، دواخانہ دا پتر آں۔ ویر سنگھ۔ او تہاڈی پتر خیر اے، او تسیں ہن تہانوں تاں میں جاننا میں تے جیہڑے او جاندا وی جیہڑا ہن تاں زیادہ کوٹ توں ای پئے نیں۔ ادھروں زیادہ آندے پئے، رکشے والے ساڈے تاں ریڑھی چ پینا، تہاڈے سامنے 5 منٹ نہیں لگنے پئی جانے۔ پیندا ای نہیں، اسیں تے گھر واسطے چاہیدی نہیں تو۔ بہرحال اسیں ایہدا کوئی کرنے آں، ایہدے تے نا کوئی سٹنے آں مٹی، فیر ای لوک رکن دے۔ او خبیث جو آ جا کرے سویرے سویرے اٹھ کے تے ایتھے بہہ جے کوئی دو دن تے آکھے پیاں ٹرک بند اے۔